بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ منی قربانی گئی حضرت خلیل دی، منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت اسماعیل دی۔ حسن نبی یوسف دا تے غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چوں نرم تبحال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز داؤد دیتے شاہی سلیمان دی، قبضے وچ مخلوقات سارے جہان دی، نمایاں کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کراں آمنہ دلال دی۔ اوے مجسمہ اوصافاں داتے جوراں دی کاننی، آپ دی ذات ساری خوبیاں دی جاننی، اپنے تے اپنے رہ غیراں وی ساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی۔
اوے لمما چوڑا قصہ تھے مینو مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی جے موجود نہیں۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سنو سارے انو تا زندگی اس کو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ رب العزت دی کلام باغ جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کی تھے، اللہ خالق کائنات نے اہل ایمان دیئے خوبیاں دا ذکر کیتا ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہستی حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک قیامت تک آن والی انسانیت وچو بہترین طبقہ جو انبیاء دا طبقہ ہے، ان تمام انبیاء کرام دیاں خصائل اور خوبیاں نو اگر جمع کر لیا جائے، ترازو دے کے پلڑے اندر رکھ دیتا جائے تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خصائل اور خوبیاں دا مقابلہ کر سکتے نہیں۔ اس ساڈا ایمان ہے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العزت نے بڑیاں ہی اعلیٰ خوبیاں دے نال نوازے ہے، اور پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العزت نے بڑا ہمت، بڑا حوصلہ اور بڑا جگرہ بھی عطا فرمایا ہے۔ حضرت نوح علیہ السلام ایک اللہ دا برگزیدہ پیغمبر گزرے نے جنہاں نو آدم ثانی بھی کیا جاندہ ہے۔ 950 سال واز کیتا ہے اپنی قوم نو، 950 سال ایک زندگی دا حصہ ہے، واز کیتا ہے اپنی قوم نو، مگر قوم پھر بھی باغی دی باغی رہی۔ حضرت نوح علیہ السلام جتھے کھڑے ہوندے واز سنان واسطے پتھر مارنے شروع کر دیندے، ایویں پتھر برسائے جاندے کہ حضرت نوح علیہ السلام پتھراں وچ دب جاندے۔ گزرن والا ویندا کہ شاید پتھراں چو خون پیا وگدا ہے، جدو پتھراں نو پیچھا کیتا جاندہ وچوں حضرت نوح علیہ السلام نظر آندے۔ حضرت نوح علیہ السلام قوم دے نال محبت کتنی ہے، پیار کتنا ہے، غور کرنا۔ کو حالی حال چلا رہے ہیں ان دے نال نال تردے جاندے نے، بھائی تیرا وقت بھی ضائع نہ ہوئے تینوں میں رب دا پیغام سناواں۔ کو مہمان جا رہے ہیں روک دے نہیں، او دے نال نال ترے جاندے نے، مسافر دے نال نال جا رہے نے، میں تینوں رب دا پیغام پہنچا دیاں۔ اللہ اکبر، مگر آخر کار ایک وقت آیا صبر دا پیمانہ لبرید ہو گیا، فرمان لگے اللہ سونے اینا کافران دا ایک گھر بھی زمین تے باقی نہ رہن دیں، ایک گھر بھی باقی نہ رہن دیں۔ مگر قربان جاواں اللہ رب العزت نے میرے پاک پیغمبر علیہ السلام نے جو خوبی عطا فرمائی، اور میرے محبوب علیہ السلام نے تربیت بھی فرمائی۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔
اللہ فرماندے نے ایمان والیاں دی نشانی اے وے اللہ اکبر انہوں غصہ آوے تے غصہ پی جاندے نے غصہ آوے تے غصے تے کنٹرول کر جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ایک آدمی میرے محبوب کو لوندا آکے کہنے لگا سونیا کوئی ایسا عمل دسو جڑا میں عمل کراں اللہ مینوں جنت دے دے میرے تے اللہ راضی ہو جائے اللہ مینوں جنت دا مالک بنا دے میرے پاک پیغمبر فرماندے نے لا تغضب میرے صحابی غصہ نہیں کرنا اوے آن والے غصہ کرنا چھڑ دے کہنے لگا سونیا محبوبہ اور دسیا جو اے تے مینوں پتہ لگ گیا میرے نبی فرماندے نے لا تغضب پھر غصہ نہیں کرنا کہنے لگا سونیا محبوبہ اے تے سمجھ آ گئی ہے آخری گل دسو نا کوئی اس تو علاوہ عمل بیان کیجئے میرے نبی پھر فرماندے نے لا تغضب میرے صحابی سوت رسا سرے تے گنڈ یہ کہ غصہ کرنا چھڑ دے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لیس الشدید بالسرعہ فرمایا میرے صحابہ تسی پہلوان کنوں سمجھ دے ہو اللہ اکبر آقا جی کھاڑے دے اندر جڑے لنگوٹے پا کے کشتی پہ کر دینے پہلوان نے فرمایا نہیں یہ اصل اندر پہلوان نہیں جے آقا جی پھر کیڑا پہلوان ہے میرے پاک پیغمبر فرمان دینے جس بندے نو کوئی ناگوار گل سن کے غصہ آئے اپنے غصے پہ کنٹرول کر جائے صحیح معنی اندر او بندہ پہلوان ہے فرمایا او بندہ بہادر ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے تربیتاں کی دیا اللہ اکبر عملی نمونے بھی پیش فرمائے صحیح مسلم روایت موجود ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی قال قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادعو علی المشرکین میرے پاک پیغمبر علیہ السلام دے کول صحابہ بیٹھے فرمایا سونیا محبوبہ اے مشرک سانو بڑا پریشان کر دینے اے کافر سانو تنگ کر دینے اللہ اکبر سونیا محبوبہ اے نا دے حق اندر بد دعا کرو نا میرے پاک پیغمبر فرمان دینے قالا انی لمبسلانا و انما بوئست رحمتا میرے صحابہ مینو رب نے لانتا کرن واسطے نہیں بھیجے بلکہ رحمتاں دیاں دعاواں کرن واسطے بھیجے ہے اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی میری تیری امی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے ان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ زوج النبی صلی اللہ علیہ وسلم قالت لرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ حل آتا علیک یوم کان اشد من یوم احد پاک پیغمبر علیہ السلام کو لمی ایسا بیٹھیاں ہوئیاں نے فرمان لگیاں سونیا محبوبہ ذرا بیان فرمائیے ذرا دسیے نا احد دا میدان تے بڑا سخت میدان سی یہ تو میرے پاک پیغمبر علیہ السلام دے 72 جانسار اس دنیا نو چھوڑ کے گئے اور میرے پاک پیغمبر علیہ السلام دا چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی او بھی اس دنیا نو چھوڑ کے گئے نے اللہ اکبر لامی عائشہ فرما دیا نے سونیا محبوبہ احد دے میدان نالوں بھی کوئی سخت دن تہاڈے تے گزریا ہوئے تے بیان تے کرو نا میرے پاک پیغمبر فرمان دے نے عائشہ جدو میں مکے والے دے سامنے اعلان کی تھا نا یا
معشر القریش، قریشیو قولوا لا الہ الا اللہ، مکے والے لا الہ الا اللہ پڑھ لو، دے اندر ہی کامیابیاں جے۔ اللہ اکبر، لا شاہ انہاں نے میری گل دا انکار کر کے میری جان دے ویری بن جاندے نے، اور میں صدقے توحید دا اعلان کر کے نبی جی نے پونڈان دی کھکھر ہلائی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو کلمہ توحید دا اعلان کیتا ہے، انہاں دے 360 بھی نفی کیتی، میرے پاک پیغمبر دے جان دے ویری بن جاندے نے۔ آقا علیہ السلام فرماندے نے عائشہ میں طائف دا رخ کر لینا وا، میں کہا چل طائف والیاں نو جا کے واز کر لئیے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں جا کر کے طائف دے سردار عبد یالیل تے عبد کلال انہاں دے بیٹیاں دے کول گیا وا۔ اللہ اکبر، میں انہاں نو جا کے پیغام دیتا ہے میں رب دا سچا نبی ہاں۔ اللہ اکبر، اللہ انہاں میری تحقیر کیتی ہے، میں کیا گل اپنے تک رکھے آجے مینوں پنڈ والیاں نو مل لین دیو۔ کہنے لگے اسی اپنی رعایا نال تینوں گل نہیں کرن دینی۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ میں لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سناندا سا، انہاں نے شرارتی منڈے میرے پیچھے لا دیتے نے، انہاں دیاں جھولیاں دے اندر پتھر تے روڑے تے وٹے کینکریاں پکڑا دیتیاں نے، او مینوں پتھراں دے نال نشانے مار رہے نے، سنگ باریاں کر دے بنے۔ عائشہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ میں بے ہوش ہو کے زمین تے گر جانا وا۔ اللہ اکبر، اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں جدو ہوش اندر آیا نا، میرے اوپر بدلہ نے سایہ کیتا ہوئے، اس سایہ دے اندر جبرائیل امین بولے، کہنے لگے سونیا محبوبہ جے اجازتاں دے وہ میں فرشتہ پہاڑاں والے فرشتے نو کہاں اس طائف والے انو 2 پہاڑاں دے درمیان پی کے رکھ دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جبرائیل میں اپنی امت لی زحمت بن کے نہیں آیا بلکہ رحمت بن کے آیا ماں۔ میرے پاک پیغمبر علیہ السلام چاندے تے طائف والے آندہ جناب نام و نشان بھی مٹ سکدا سی، مگر میرے پاک پیغمبر علیہ السلام نے غصے دے اوپر معافی نو غالب کیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ۔ اللہ اکبر، لا غور کریو سونیا توجہ کرینا۔ امی عائشہ فرماندیاں نے پاک پیغمبر فرماندے نے فقال لہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بل ارجو ان یخرج اللہ تعالی من اصلابہم من یعبد اللہ وحدہ لا شریک بھی شیئا۔ پاک پیغمبر فرماندے نے جبرائیل مینوں عرشاں والے رب دی ذات تے بڑی امید ہے، اے نا سہی انہاں دیاں نسلاں ضرور عرشاں والے رب دی عبادت کرن گیاں، او ضرور کلمہ توحید دا اعلان کرن گیاں۔ اللہ اکبر، اللہ غور کریو سونیا توجہ کرینا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو طائف والیاں نے اتنا پریشان کیتا ہے، مگر میرے پاک پیغمبر علیہ السلام نے غصے دا اظہار نہیں کیتا۔ یار ایک میں تے تو بھی مسلمان ہاں۔ اللہ اکبر، لاسی مسیتوں نماز پڑھ دے جا رہی ہو یہ ساڑی کو جتی تے پیر رکھ جائے این ویکھی جائے جویں نو قتل ہی کر دینا۔ اللہ اکبر، اللہ نام میرے ویرانا ایمان والے اندی صفتے نہیں ہوں بلکہ ایمان والے اندی صفتے وے والقازمین الغیظ والقازمین الغیظ
الغیظا والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ فرمایا جڑے ایمان والے نے اے غصہ نہیں کردے، جڑے ایمان والے نے اے لوگاں نو معاف کر دیندے نے، جڑے ایمان والے نے اے نیکوکار ہوندے نے اور نیکیاں کرن والے جتان والے نہیں ہوندے۔ اللہ اکبر ایتھے تے نیکی کر کے اللہ اکبر پھر گلے دا ہار بنا لئیدا۔ غور کرو سونیا، توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں تربیتاں ویکھنا۔ اللہ اکبر کون حضرت حسین رضی اللہ تعالی عنہ، انہاں دے صاحبزادے حضرت علی رضی رحمت اللہ علیہ، جنہاں نو امام زین العابدین بھی کہا جاندا ہے، جنہاں نو بیمار کربلا بھی کہا جاندا ہے۔ اللہ اکبر حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ انج کر کے بیٹھے ہوئے نے اپنے گھر دے اندر۔ اللہ اکبر تے لونڈی نو کہن لگے لیا مینوں وضو کروانا۔ اللہ اکبر لا مینوں وضو کروا، وضو دا برتن لے کر کے آئیے۔ اللہ اکبر تے انج برتن پکڑے جھک کے ہتھاں تے پانی پان لگیے۔ اللہ اکبر پیر تھپک دے تے جناب ہاتھ اندر پکڑیا ہویا لوٹا۔ اللہ اکبر اللہ اے جناب حضرت علی بن حسین انہاں دی جناب کن پٹی تے لگ جاندا ہے۔ اللہ اکبر تو خون وگنا شروع ہو جاندا ہے۔ حضرت علی بن حسین رضی اللہ تعالی نے انج غصے بھریاں نگاہاں دے نال اس لونڈی دی طرف ویکھیا نا، اے بھی گو اللہ والی سی نا۔ جدو انہیں ویکھیا کہ جناب انہاں نو غصہ آ گیا امام زین العابدین رحمہ اللہ نو، اللہ اکبر تے فوری قرآن دی آیت پڑھ دیا نے والکاظمین الغیظ والکاظمین الغیظ۔ اللہ اکبر امام حضرت علی بن حسین بھی کہندے ہوں گے اللہ اکبر اللہ نے قرآن پڑھ کے سنا رہی ہیں انہاں نو جنہاں دے کرانے چ نازل ہوئے۔ اللہ اکبر جی اسی عمل نہیں کرنا تے اور کون کرے گا؟ اے لونڈی پڑھ دیئے والکاظمین الغیظ۔ حضرت جڑے ایمان والے ہوندے نے، جڑے مومن دے نیکوکار ہوندے نے، او غصہ پی جایا کردے نے، او غصہ نہیں کیتا کردے۔ والکاظمین الغیظ۔ اللہ اکبر لے سنیا نا تے نظراں جھکا لیندے نے۔ امام زین العابدین نے نظراں نیویاں کر لیاں نے۔ اس لونڈی نے سوچیا شاید گھڑیاں دو گھڑیاں ہون معاف کر دین، بعد اندر پھر نہ پوچھ لین تو آ کیوں کم کیتا۔ اگلی ہے تلاوت کر دیا نے والعافین عن الناس والعافین عن الناس۔ جڑے ایمان والے ہوندے نے او لوکاں نو دلوں معاف کر دینے۔ کی کر دینے؟ لوکاں نو دلوں معاف کر دیندے نے، اپنی زبان تو معاف نہیں کر دے بلکہ ٹڈوں معاف کر دیندے نے۔ اللہ اکبر اللہ امام زین العابدین رحمت اللہ علیہ فرمان لگے جا میں تینوں معاف بھی کر دیتا ہے۔ اگے پڑھ دیئے واللہ یحب المحسنین۔ تے اللہ نیکوکارانو بڑا پسند کردہ ہے، اللہ نیکوکاراں نال محبت کردہ ہے۔ اللہ اکبر احسان کرن والے نیکی کرن والے انہاں اللہ بڑا پیار کردہ ہے۔ امام زین العابدین فرمان لگے جا میں غصے بھی نہیں ہواں گا، تیری یہ خطا معاف بھی کر دیتی ہے تے میں تینوں آج تو آزاد بھی کر دیتا ہے۔ اللہ اکبر غور کرو سونے توجہ کرنا، یہ ایمان والے دی صفت والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ تے اسی
मेरे वाल उधार बाकी इंदा मैं उधार लाउना। अल्लाहू अकबर। ला जिंदगी दे किसे मोड़ ते काबू आ गया, मेरा निंदरा पाया सी मैं वो कारी साहब देना। अल्लाहू अकबर। ला मेरे वीर छड़ दे नमाजा, छड़ दे मुसलमानी दे दावे। अल्लाहू अकबर। अल्लाह छड़ दे अपने आप नूं मुवाहद ते मुसलमान कहलवाना। जदों पाक पैगंबर दे तरीके दे मुताबक अमल ही नहीं करना। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने। एक सहाबी मेरे पाक पैगंबर अलैहि सलाम दा आया। मेरे पाक पैगंबर फरमाते ने मेरे सहाबा किसे ने जन्नती वेखना जे ओ आगे आ जे। किसे ने जन्नती वेखना ओ आगे आ जे। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा अल्लाहू अकबर। इस बंदे वाल वेखिया दूसरी मरतबा ताकि 3 बारी मेरे मुस्तफा ने बिशारतां दित्तियां। अल्लाहू अकबर। कुर्बान जावा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा दीवाना अपने घर अंदर गए। हजरत अब्दुल्ला इब्ने उमर रज़ी अल्लाहु अन्हुमा एदी जा कुंडी खड़काई। अल्लाहू अकबर। अल्लाह ने दरवाजा खोलिया। ये 7 बिस्मिल्लाह साढ़े वर्गा नहीं सी ना, दरवाजे ते कोई परौना आवे हाँ जी खैर ना लाओ ओ भाई ओनू भले अंदर लंघा पुछते सही गलबात की। अल्लाहू अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दा वतीरा नहीं सी। सहाबी अंदर आया, ओनू बिठाया, ओदी जनाब मेहमान नवाजी कीती है। 1 दिन ठहरे, 2 दिन ठहरे, 3 दिन। 3 दिन मेरे मुस्तफा ने फरमाया मेहमान बंदा 3 दिन ठहरदा है। अल्लाहू अकबर। अल्लाह 3 दिनों तो बाद ठहरे तो बेशक दी पट्ठे पवा लिया जे कोई रोला नहीं, मगर 3 दिन उनकी मेहमान नवाजी करे आजो। अल्लाहू अकबर। गौर करना जरा तवज्जो करना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी 3 दिन अपने घर अंदर ठहराया। अल्लाहू अकबर। अल्लाह 3 दिनों तो बाद ये पाक पैगंबर दा सहाबी घरों निकलन लग्या ते कहन लगा यार मैं चलिया वा। हुण मेरे नबी दा सहाबी कहंदा है ओए आया खैर नाल सैं, तू दसिया ही नहीं केड़े काम आया सैं। अल्लाहू अकबर। कहन लगा यार जे तू हुण पूछ ही लिया ते आ मैं तेनू दसा। पाक पैगंबर ने 3 दिन तेनू मुसलसल जन्नती आखिया। 3 दिन जन्नती आखिया। अल्लाहू अकबर। अल्लाह वो भी साढ़े वर्गी सोच नहीं सी ना। वो कहते ने एक बंदा मस्जिद च नमाज पढ़ने वास्ते आया तो नमाज पढ़ी जाए। 2 बंदे इत्थे बैठे ने आपस में गल्लां पे करते हैं। एक पे आंदा है ये माशाअल्लाह बड़ा नमाजी है, ये बड़ा सदका खैरात भी करता है, रोज़े भी रखता है, लोगों नाल बड़ा चंगा सलूक करता है। ये हुण पढ़दा नमाज पे कन्न इधर ने ते विचे नमाज दे खड़ा कहंदा इहनूं दसो मैं 2 बारी हज भी कीती होई है विचे नमाज दे ही बोल पिया। साडा रूटीन ते वतीरा ते आए ना, असी ते कन्न रखीदा कोई साडी सिफत करे ते असी वाह वाह करवाइए ते करिए। गौर करना मगर मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी गौर करना दरा। अल्लाहू अकबर। अल्लाह पाक पैगंबर ने तेनू 3 बारी जन्नती आखे है। अल्लाहू अकबर। ऐसे आबी दियां अखां डुल पैंदियां ने। कह लगा यार मैनू महबूब ने जन्नती आखे है। कह लगा जी हाँ बिल्कुल जन्नती आखे है। अल्लाहू अकबर। ते यार मैं वेखण आया सा तू नेकी केड़ी करना है, मैं वेखण आया सा तू अमल केड़ा करना है, मैं वेखण आया सा तू जनाब अमल केड़ा नेकी केड़ी करना है जिदी वजह करके पाक पैगंबर ने तेनू 3 दिन जन्नती आखे है। गौर करियो सोने वीरा तवज्जो करी ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी कहन लगा यार जे पूछ ही ले आई ते आ मैं तेनू दसा और अमल मेरे कोल कोई नहीं। रात नू मैं 4 पाई ते लेटन लगना, मैं कहना अरसां दे रब्बा जे किसे ने मेरे नाल ज़्यादती कर लईए अल्लाह मैं उन्नू मुआफ कर दिता है। जे मेरे कोलो हो गई है ते अल्लाह तू मैनू मुआफ फरमा दे। अल्लाहू अकबर। अल्लाह मैं अल्लाह कोलो दुआ करके सोना वा जिदी वजह करके मेरे पाक पैगंबर ने मैनू दुनिया ते जन्नत दियां बिशारतां दे दित्तियां ने। इस वास्ते सोने आओ ना खूबी अपना लईए। वल काज़िमीनल गैज़ा वल आफ़ीना अनिन्नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन।
میرے پاک پیغمبر علیہ السلام نے لوکاں نو معاف کیتا ہے، محبوب نالوں ود کے دکھ تے سانو کوئی نہیں آئے نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام غور کری سونیا، اب بدر دی سرزمین نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، اللہ اکبر، لا میرے مصطفیٰ نے 70 قیدی بنائے ہوئے نے، انہاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دا دماغ جوائی ابو لاس بھی موجود ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، ابو لاس میں ایک شرط تے رہا کر رہا ہاں، مدینے مکے جاندے ہیں میری بیٹی مدینے بھیج دیں، واپس میرے وال ٹور دیں۔ کہنے لگا جی مینوں منظور ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا جاندی ہیں مکے اندر، کہندے نہیں زینب میں تیرے ابو نال وعدہ کر کے آیا ہاں تے جا واپس مدینے چلی جا، سواری سامان دی لا بٹی سواری تے سوار کر کے حضرت زینب نو مدینے دے رائے پا دیندے۔ رستے دے اندر جاندے حبار بن اسود کونٹاں دا چروایا اس نے ویکھیا نبی محمد دی بیٹی جا رہی ہے تے اس نبی دی بیٹی جا رہی ہے جن نے ساڈا عتبہ شیبہ مروایا ہے، جن نے ساڈا ابو جال مروایا ہے۔ اللہ اکبر، لا غور کریو سونیا، توجہ کرینا، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب نو دوروں ویندا تے زوردار نیدا حضرت زینب دے پیٹ دے اندر مار دے، حضرت زینب دا پیٹ چر جاندا تے ورا کی زمین تے ڈگ پیندیاں نے۔ اللہ اکبر، کپڑے دے نال اپنے پیٹ نو بندیاں نے۔ ایویں زخمی حالت دے اندر حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ سواری تے سوار ہو کر کے مدینے دی رائی ہو جاندیاں نے۔ میرے پاک پیغمبر ادھروں انتظار اندر نے جے تک میری بیٹی زینب آئی نہیں ہے۔ اللہ اکبر، لا ادھروں میرے مصطفیٰ نماز پڑھا کے فارغ ہوئے نا، انج باہر نکلے میرے پاک پیغمبر تے ویکھے حضرت زینب سواری تے سوار نے تے خاکو خون اندر لات پات ہو کے آئیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام قریب آئے تے فرمایا بیٹا زینب آکیو جے حالات بنائے ہوئے نے، پتر زینب آکیو جیاں کہ صورتحال نظر آ رہی نے۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ نو بیٹیاں والے او سینے تے ہاتھ رکھ کے سوچے آجے اللہ اکبر، اللہ جدو دکھی بیٹی نو باپ دی محبتاں بری گود مل جائے، جو دکھی بیٹی نو محبتاں بریا ماں دا کلیجہ مل جائے تے دکھی بیٹیاں دے اکھاں دا سمندر ڈول پیندے، صبر دے بندن ٹوٹ جاندے نے۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دے سینے نال سر لایا ہے، اکھاں چوں آنسو جاری نے تے فرمان لگیاں ابو جی مینوں حبار بن اسود نے نیزہ مارے ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان لگے میرے صحابہ حبار بن اسود تہانوں بیت اللہ دے غلاف نال چمٹیا بھی نظر آوے انہوں اتھے بھی معاف نہ کرے آجے دی گردن اڑا دے آجے۔ میرے پاک پیغمبر علیہ السلام غور کریوں سونیا توجہ کرنا، اللہ اکبر، جل اللہ رب العزت نے آج جو دن لے کے آندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام مکے دے اندر داخل ہو رہے نے، میرے پاک پیغمبر علیہ السلام انج نماز پڑھا کے فارغ ہوئے نا کہ ویکھیا میرے محبوب نے ایک کعبے دے غلاف دے نال چمٹیا ہویا آدمی کھڑا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بھی تو کون ہے؟ کہنے لگا جی تسی مینوں پہچانے یا نہیں؟ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان لگے بھی میں نہیں پہچانے ہاں۔ کہنے لگا جی میں تہاڈی بیٹی زینب دا قاتل حبار بن اسود ہاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے دل تے چوٹاں لگیاں۔ میرے نبی فرماندے نے حبار یار کوئی کسر رہ گئی سی جڑی کڈن واسطے آگے ہیں، یار قصور میرا سی، میں بھی تہانوں جنت والی بلا
بلاندہ سا میں تہاڈا برا تے نہیں سا سوچدا پر میری بیٹی زینب دا قصور تے کوئی نہیں زی تساں دے تے نہ ظلم کیوں کیتا ہے اللہ اکبر کہنے لگا جی دشمنی دی اگ بلدی پئی سی جدی وجہ کر کے معاملہ بنیا میرے پاک پیغمبر دے سامنے بیٹھا ہے کہنے لگا سونیا محبوبہ آ گیا ماں مقابر بدلے اندر قتل کروانا ہی تاں تیری مرضی جے معاف کر دے میں تے تاں تیری مرضی اور کریوں سونے ویرا توجہ کرینا بیٹیاں دے دکھ کوئی تھوڑے دکھ نہیں ہویا کر دے بابے دی بیٹی دکھی ہوئے بابا اس پنڈ دے وچوں نہیں گزردا ہے پنڈ والے نے میری بیٹی نو بڑا دکھ دیتا ہے اللہ اکبر اللہ کوئی بیٹی نو اللہ نہ کرے لکھ وار نہ کرے طلاق ہو جاوے اللہ اکبر اللہ باپ اس لڑکے نو اپنی آنکھاں دے سامنے آنا گوارا نہیں کردا مگر اس نبی دا حوصلہ تے جگرا ویکھنا بیٹی دا قاتل اکھاں دے سامنے بیٹھا ہویا ہے کہندا سونیا قتل کروا دے میں تے تاں تیری مرضی معاف کر دے میں تے تاں تیری مرضی میرے پاک پیغمبر فرماندے نے بار جے آگے جا میں تینوں اپنی بیٹی دا قتل بھی معاف کر دیتا ہے والقاسمین الغیظ والقاسمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العزت نے کیا کمال حوصلہ پہ جگرا عطا فرمایا ہے اللہ اکبر پر اسی بھی مسلمان صدقے جانیاں قربان جانیاں پر جدوں گل منن دی واری آوے میں ملتان جانیاں پھر حدیث مصطفیٰ دی تے ایمان کوئی نہیں پھر پاک پیغمبر دی حدیث تے عمل کوئی نہیں اللہ اکبر غور کریوں سونے ویرا توجہ کرنا اللہ اکبر ساڈے کولوں کوئی موٹر سائیکل تیز لنگا کے لنگ کیویں جائے اللہ اکبر پھر جیڑی او دی سروس اسی کری دیئے یا او جان دے یا اسی جاننے ہیں اللہ اے کیڑی مسلمانی لئی پھرنے ہیں اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رستے دے اندر اللہ اکبر ایک بی بی میرے پاک پیغمبر دے رستے اندر روز کنڈے بچھان دیئے پاک پیغمبر جدو تہجد دے ٹائم مسجد اندر جان دینے رستے دے اندر کانٹے بچھان دیئے میرے پاک پیغمبر علیہ السلام اج گئے نے اج نظر نہیں آ رہی میرے محبوب فرمان دینے میرے صحابہ او بی بی نظر نہیں آ رہی پاک پیغمبر جی او یہودی عورت بیمار پئی مر گئی ہوئے گی اللہ اکبر میرے پاک پیغمبر فرما دینے میرے صحابہ انج نہیں میرے پاک پیغمبر علیہ السلام او دے گھر اندر جان دینے اللہ اکبر دروازے اندر داخل ہوئے نا کہنے لگی کون ہے میرے نبی فرما دینے انا محمد انا محمد صلی اللہ علیہ وسلم سانو کو بوے تو ایک باری پیسے ادھارے نہ دے وے کوئی موڑ دے وے اسی کہنے عباس نیمدرہ پاجی ختم ہو گیا ایک دنہ لین دینی مک گیا اللہ اکبر اللہ کیڑیاں مسلمانیاں دی اسی گال پہ کرنے ہیں اللہ اکبر شب برات آئی ہے پیشا نانگی جدہ وجود ہی کوئی نہیں اللہ اکبر اللہ جناب سوشل میڈیا پر یا پہ آسی ہر بندہ جی مجھے معافی دیجئے میں معافی مانگتا ہوں مجھے معاف کر دیجئے یہ کر دیجئے وہ کر دیجئے غور کیجئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اے جڑا رمضان دا مہینہ میرے تیرے تے سایہ فگن ہون والا ہے میں کیوں آج موضوع احباب دے سامنے رکھے ہے اللہ دلان دے اندر حسد دیاں ٹینکیاں چکی پھرنے ہیں دلان اندر عدابتاں چکی پھرنے ہیں دلان اندر بغض تے اناب دے جناب پٹھ چلائے ہوئے لوگاں نے اللہ اکبر اللہ رمضان دے روزے آ جان دے نے
کوئی پرواہ نہیں. اللہ اکبر, اللہ غور کرنا, ذرا توجہ کرنا. میرے مصطفیٰ نے فرمایا اس مہینے دے آخری عشرے دی اندر ایک رات ہے جدی عبادت, جناب غور کرنا, میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 1000 مہینے دی عبادت نالوں بھی بہتر ہے. مگر ایک بد نصیب ایسا بھی ہے جنہوں اللہ اس رات بھی معاف نہیں کردا, او دیتے نظر رحمت نہیں کردا, انہوں گناہاں تو پاک نہیں کردا. فرمایا او بندہ جڑا کسے دے متعلق اپنے سینے وچ بغض تے اناد چکی پھردا ہے, حسد لئی پھردا ہے, اختلاف لئی پھردا ہے, لڑائی جھگڑا چکی پھر تو میرے جوڑ تھلے آ سہی میں تینوں نبڑ لاں گا تیرے نال. او کی فائدہ ایسی مسلمانی دا؟ اللہ اکبر, اللہ غور کر سونیاں, توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر آخری ایام نے محبوب مسجد اندر بیٹھے ہوئے نے. پاک پیغمبر فرماندے نے بھی میرے صحابہ جن نے بدلہ لینا ہے اج لے لو, جن نے قرضہ لینا ہے اج لے لو. میں محمد کول بھی اگلے جہان طاقتاں نہیں ہون گیاں. اللہ اکبر, لاؤ ویریو اس نبی دی گل کر رہا ہاں. اللہ اکبر, اللہ جس نبی نو اللہ نے نبیوں دا امام بنایا ہے. او یار سانو تے اے بھی نہیں پتا ساڑیاں پڑیاں بھی قبول ہو رہی ہیں کہ نہیں. اللہ اکبر, اللہ پتہ نہیں کیڑی گل تے مان پہ کرنے ہاں. اللہ اکبر, اس واسطے اس دنیا تے اپنے معاملے نمٹا جاؤ, عرشاں والے رب نو راضی کر لو. اللہ اکبر, اگر کسی نال ظلم کر لیا جے تے معافی منگ لو, جے کسی نال زیادتی کر لئی جے تے معافی منگ لو. اللہ اکبر, ساڑے رزق وچ برکتاں کوئی نہیں رہ گئیاں لڑائیاں دی وجہ کر کے. ساڑے رزق وچ برکتاں مک گئیاں نے جناب نہ غصیاں دی وجہ کر کے. اللہ خانے وال دی سرزمین تے میری جماعت دے خطیب تقریر کرن واسطے گئے نے. اللہ اکبر, اج دو تقریر تو فارغ ہوئے نا. اللہ اکبر, اب ایک نوجوان کھڑا ہو جاندا ہے, کہنے لگا حضرت اللہ نے بڑا کاروبار دیتا ہے پر او دے وچ برکت کوئی نہیں. اللہ اکبر, اللہ فرمایا نماز پڑھ دیو جی, 5 وقتی نماز بھی پڑھنے ہیں, تلاوت بھی قرآن بھی کرنے ہیں, ہے بھی مذہبی گھرانا ہے, گھر اندر اور ایسا معاملہ کوئی نہیں, 8 وقت رب دا قرآن تے نبی دا فرمان ہی چلدا رہندا ہے. اللہ اکبر, یار پھر اے دی وجہ کی ہے؟ اللہ اکبر, سوچ سوچ کر کے مولوی صاحب کہنے لگے او یار تسی اے دسو نا. اللہ اکبر, تہاڈے گھر اندر کوئی لڑائی جھگڑے والی گل تے نہیں ہے؟ کہنے لگے حضرت لڑائی دی گل سن لو. اللہ اکبر, اوپر میں رہنا وا, تھلے میرا باپ رہندا ہے. 4 سال گزر گئے نے, میرے ابے نے مینوں نہیں بلایا, میں اپنے ابے نو نہیں بلایا. 4 سال دا عرصہ گزر گیا ہے, میرے باپ نے مینوں نہیں بلایا تے میں اپنے ابے نو نہیں بلایا. اللہ اکبر, مولوی صاحب دی اکھاں چوں آنسو آ گئے. فرمان لگے نوجواناں ایتھے قرآن دیاں تلاوتاں کی کرن گیاں, ایتھے پڑھیاں نمازاں کی کرن گیاں, ایتھے کیتے صدقہ خیرات کی کرن گے. اللہ اکبر, تہاڈے تے دلاں دی زمین ہی بنجر ہوئی پئی ہے. اللہ اکبر, آؤ جے رزق اندر برکتاں چاہندے ہو, والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی ویکھنا. اللہ اکبر, میرے پاک پیغمبر علیہ السلام نو لوگاں نے برا بھی آکھے ہے, میرے پاک پیغمبر نو گالیاں بھی کڈیاں نے, مگر میرے محبوب نے کسے نال غصہ نہیں کیتا. والکاظمین الغیظ والعافین عن الناس.
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے اللہ اکبر میرے محبوب کائنات آقا علیہ الصلوۃ والسلام نو محبوب کائنات آقا علیہ السلام نو صحابہ اکرام کہن لگے سونیا محبوبہ اسی ایک مجرم تے قیدی پکڑ کے لے آئے ہیں ذرا آؤ ویکھو نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے محبوب کائنات آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نا تے میرے محبوب دے کول آ کے بیٹھے نے تے کی فرماندے نے حال کی تیرا نبی اوے پاک فرمایا اے آنکھ دے اگوں جیوے و تینوں دسے آیا اے سیدھے نہ بولے ایڈا و غصے ستایا اے پھر فرمایا حضرت و شکل پیار دی جھوک حبیب والی و حضرت فرمایا دس مرضی کی تیری یا اللہ لے آندہ تینوں قید وچ میریاں پیش نہ جانی ہن کوئی تیری دلیریاں کیویں ہن کریے تے تھی گل وہار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی میرے پاک پیغمبر فرماندے نے ہن دس نہ کیویں گل کرنا اللہ اکبر کہندا جی قتل کروانا جے قتل کروا دیو چھڑنا جے چھڑ دیو تواڈے سان دا بدلہ دے دیاں گا اللہ اکبر چلے گئے سرور اٹھ کے اگلے دن آمدے کل والی گل پھر آن فرماندے اے بول دے ونگا سرور تلخی نہ لے آمدے والکاظمین الغیظ اے بول دے ونگا سرور تلخی نہ لے آمدے خلق عظیم صفت احمد مختار دی جھوک حبیب والی اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے 3 دن مہمانیاں کیتیاں نے اپنے گھروں لیا کے کھانا کھوایا ہے اپنے گھروں لیا کے دودھ پیش فرمایا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ان سماما دے سامنے بیٹھے ہوئے نے فرمان لگے سماما یار اکھاں تے چکنا میں اللہ دا سچا نبی ہاں شہر مدینہ جتھے رحمتاں برسدیاں نے اوے کہندا سماما جیڑا شہر مدینہ اے سنا جانا میرا سڑ جاندہ سینہ اے نام تیرے تھی مینوں ڈاڈائی کینہ اے شکل نہ بھاوے تیری کال جا ساڑ دی جھوک حبیب والی میرے پاک پیغمبر نے نہیں فرمایا انہوں ڈکو توڑی والے اندر کرو لمے آئیں دی طبیعت صاف کرو سدو دے وارسانو انہوں بولن دا بال نہیں سو دسیا بلکہ والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس زد دی تے ترس آیا سرکارانو کھول دے اور سیاں حکم دے دیتا یارانو گھرانو جاوے ملے دوستاں یارانو مارن سرداران نہیں جے عادت سردار دی جھوک حبیب والی
سینے نو ٹھار دی۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر نو رہا کر دیتا جائے، اللہ اکبر باہر نکلدا مسجد نبوی تو ایک باغ اس کنویں تے کھڑیا غسل کردا ہے، غسل کردیاں دل اندر خیال لے آوندا ہے یار میں اودی ہر گل دا جواب غلطی دیندا رہیا ہاں، او دے ہر سوال دا الٹا جواب دیندا رہیا ہاں، مگر ویکھتے صحیح اس بندے دا حوصلہ، اونے میں جناب کسی بھی چیز دا منفی رد عمل پیش نہیں کیتا۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اللہ اکبر واپس آوندا ہے مسجد نبی دے اندر، محبوب صحابہ دے درمیان بیٹھے ہوئے نے، اوے سوچ کے پھر مڑے آ مسجد وچ آمدا، ادب تھی آ کے سلام سنامدا، خیر نل آئے سونا پیر فرمامدا، کہندا نہیں جان دیندی کشش سرکار دی، او کیڑی کشش؟ والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس۔ او یا دل نرم کر کے ویکھو تے صحیح یار، انہاں دلاں اندر نرمی پا کے ویکھو تے صحیح نا، انہاں دلاں دی سختی دور کر کے ویکھو تے صحیح نا۔ اللہ کہندا نہیں جان دیندی کشش سرکار دی، جو کہ حبیب والی۔ میرے نبی فرماندے نے سماما اگے کہندا سے چھڑ دیو چھڑ دیو، اساں چھڑ دیتا ہن کی لین واسطے آئے، کہندا ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی، اللہ سچے دی مننا سچی توحید جی، تسیوں سچے نبی ہوئی دلوں تائید جی، قسم خدا دی نہیں جے گنجائش انکار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ اس ماما نو واپس مڑن تے کنے مجبور کیتا ہے، والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ جڑے ایمان والے ہوندے نے او غصہ نہیں جے کر دے، اللہ اکبر دلاں وچ گنڈا نہیں جے مار دے، بلکہ فرمایا کہ لوگاں نو معاف کر دیندے نے۔ اللہ اکبر تے اللہ ایہو جے نیکوکاراں نال بڑی محبت کردا ہے، اللہ بڑا ہی پیار کردا ہے۔ غور کریو سونیا، توجہ کری نا، اللہ اکبر معاف کرنا پہلے نبیاں دی بھی سنت ہے۔ اللہ اکبر ویکھنا ایک نبی بچپن دی اندر خواب پیا ویندا ہے، اللہ اکبر ابا چن تے سورج نے تے 11 ستارے منو سجدہ پہ کر دینے، تے حضرت یعقوب فرماندے نے پترا اے خواب اپنے ویراں اگے بیان نہ کری، خیر تقدیر عرشاں والے رب دی۔ اللہ اکبر حضرت یوسف نو گھروں کڈ لیندے نے، مار مار کر کے دمویا کر کے کھوئے سٹ دیتا نے۔ ایک قافلہ آوندا ہے یوسف علیہ السلام نو کڈ دے تے جناب انہاں نے کھوٹیاں درماں دے بدلے یوسف بیچ دیتا ہے۔ حضرت یوسف مصر اندر پہنچ گئے نے۔ اللہ اکبر تے ایمان تے ڈاکا وجن لگیا تے کہ اللہ سونیا کھوہ وچ جان بھی تو بچائی سی تے اج ایمان بھی تو سائیں بچانا ہے۔ اللہ اکبر ایمان بچیا تے جیل دیاں سلاخاں قبول کر لیاں۔ اللہ اکبر اللہ اتھے جناب کئی سال جیل اندر گزار لینے۔ ان اللہ رب العزت نے ان ساریاں پریشانیاں دکھاں تے مصیبتاں دا مداوع کر دیتا ہے۔ اللہ رب العزت نے وزیر خزانہ تے
دے وزیر خوراک بنا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا توجہ کرینا۔ ادھروں جنہ نے باپ دی گود وچوں چکیا، جنہ نے ماریا کٹیا، جنہ نے کھوہ اندر سٹ دیتا، جنہ نے کھوٹیاں درماں دے بدلے بیچ دیتا۔ اللہ اکبر، لائے سارے اج سوالی بن کے سامنے آئے کھڑے نے۔ اللہ اکبر، تینج جھولیاں اڈیاں نے تے کہندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا، بادشاہ وا کچھ صدقہ کر دے۔ اوے بادشاہ وا تینوں بادشاہیاں مبارک، اسی غریب ہاں، اسی نمانے تے ماڑے آئے ہیں، ساڑے حال تے ترس کرنا۔ اللہ اکبر، لائے ویریا آج کوئی تیرے نال ظلم پیا کر دے، اوے آج تیرے نال کو زیادتی کر دے تے رب تے ڈوراں چھڑ دے۔ اللہ دی قسم، رب دی ذات تے ایمان تے ساڑا ہے وے نا، ایسی ذات تے توکل تے بھروسہ تے ہے وے نا۔ دنیا دیاں عدالتاں غلط فیصلے بھی دے سکدیاں نے، پر او عدالت کدی غلط فیصلہ نہیں دے گی۔ ایتھے جھوٹیاں گوائیاں بھی ہو جاندیاں نے، پر اس عدالت اندر جھوٹیاں گوائیاں نہیں ہون گیاں۔ اللہ اکبر، غور کری سونیا توجہ کرینا۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے نے۔ وَتَصَدَّقَ عَلَيْنَا، اور بادشاہ وا کوئی صدقہ کر، کچھ خیرات کرنا۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام نے بہانے دے نال حضرت بنیامین نو بلا لیا، او دے ذریعے سارا راز کھول دیتا ہے، میں تیرا ویر یوسف ہاں۔ اللہ اکبر، ابے دیاں سنا کہندا ابا تے بڑیاں پریشانیاں دے اندر نہ کہ یوسف نو بھیڑیا کھا گیا ہے۔ اللہ دو پتر دے دل تے کی گزر رہیاں ہون گیاں جدو سامنے ویر کھڑے ہوئے ویکھے ہون گے۔ اینا میرے ابے نو بھی دکھ دیتا تے مینوں بھی دکھ دیتا ہے، پر ایمان والے ہم بھی صفت کی ہے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْقَاظِمِينَ الْغَيْظَ۔ ایمان نال سوچیا جے ذرا، اللہ یوسف دے کول بادشاہی سی، یوسف جی میں جی چاہے کر سکدا سی، مگر کچھ بھی نہیں حضرت یوسف علیہ السلام نے کیتا۔ انج کر کے ویر سامنے کھڑے نے، اپنے جرم دا اعتراف پہ کر دینے تے حضرت یوسف علیہ السلام فرمان دینے اور ویرے ہو تسی یہ سمجھ دے ہو شاید آج یوسف بادشاہ بنیا بیٹھا ہے، آج طاقتاں تے حکومتاں لئی بیٹھا ہے، اے ساڑے نال اومیں ظلم کرے گا جی میں سائے دے نال کیتے سا نہیں۔ اللہ اکبر، تے یوسف فرمان دینے لا تسریب علیکم اليوم لا تسریب علیکم اليوم، اور ویرو جاؤ آج دے دن میں تہاڈے سارے جرم معاف کر دیتے نے، میں تہانوں سارے انہوں معاف کر دیتے۔ اور ویرو معاف کرنا نبیاں دی سنت ہے۔ میرے پاک پیغمبر نے فتح مکہ دے موقع تے فرمایا اور مکے والے ہو تسا میرے محمد نال جو جو ظلم کیتا مینوں ایک ایک جرم یاد ہے۔ میرے بلال نو تپ دے ہوئے انگاریاں تے لٹایا، میرے خباب نو تپ دی ہوئی اگ تے لٹایا، میری سمیہ بلاس دے دو ٹکڑے کر دیتے، میرے یاسر نو تڑپا تڑپا کے شہید کیتا ہے۔ اللہ اکبر، مینوں تساں بے یارو مددگار مکیوں نکلن تے مجبور کر دیتا، میرے بیٹے فوت ہوئے تے بوئے تے مبارکاں دین آ گئے۔ اللہ اکبر، اللہ تساں مینوں پتھر بھی مارے، مینوں مزمم بھی آکھیا، نعوذ باللہ جادوگر تے پاگل دیوانہ بھی آکھیا، سارا کچھ میں محمد نو یاد ہے۔ اللہ اکبر، آج ویکھو نا رب نے میرے ہاتھ اندر سارا کچھ ہی دے چھڑے ہے، آج میں چاہواں تے مکے دی اٹ نال اٹ وجا دیواں، مگر نہیں نہیں میں محمد کی کراں گا والقاظمین الغیظ والقاظمین الغیظ والعافین عن الناس۔ میرے نبی فرمان دینے مکے والے ہو جی میں میرے ویر یوسف نے کہا سی جاؤ آج دے دن میں محمد نے سارے انو معاف کر دیتا میں، فرمایا میں سارے انو معاف کر دیتا ہے۔ اور میرے بھائی ہے معاف کرنا اے نبیاں دی سنت ہے، نبیاں دی۔ اللہ اکبر، اللہ
اے فرمایا نبیاں دی سنت ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ بدلہ لین دی طاقت رکھ دے، رب نے انہوں ہمت دیتی ہے، طاقت دیتی ہے، بدلہ بھی لے سکتا ہے، مگر فرمایا دے باوجود رب دی رضا واسطے ان معاف کر دیندے۔ میرے نبی فرماندے نہیں اللہ پاک انہوں اختیار دے گا میرے بندے جس جگہ تے ہاتھ رکھ میں رب تینوں جنت دا اوتھے محل تیار کر کے دے آنگا۔ اللہ اکبر اللہ۔ او پائیو رمضان آ رہے ہیں، رمضان سال پچھو اے نصیبان دے اندر ہوں دینی ہے کڑیاں۔ اللہ اکبر اللہ۔ کئی ایسے نوجوان سن جڑے پچھلے سال ساڑھے اندر ایسن پر آج نظر نہیں ہوں دے، انہوں نے دل اندر بھی ایمی خواہشاں سن یار رمضان آئے گا روزے رکھاں گے، رمضان آئے گا قیام کران گے۔ اللہ اکبر اللہ سونے جڑے جڑے اس دنیا نو چھوڑ کے تر گئے اللہ کروڑ کروڑ جنت دے داخل نصیب فرما۔ اللہ حاجی محمد آصف تیری عدالت اندر پہنچے، اللہ پائی محمد یوسف تیری عدالت اندر پہنچے، بھائی مقبول جٹ تیری عدالت اندر اللہ سونے بھائی اور دیگر احباب میرے نام واقع میں ذہن اندر نہیں، مالکہ تو جاننے جڑے ان صفحہ دے نمازی سن اللہ سبرانو کروڑ کروڑ جنت دا داخلہ نصیب فرما۔ اللہ اکبر اللہ۔ میرے ویر پتہ نہیں سا کدوں نکل جانے نے، اللہ اکبر اس واسطے آئیے اپنے آپ نو صحیح لائن تے لے کے آئیے۔ اللہ اکبر اللہ۔ ابتدا کیجئے، سب تو پہلے میں ابتدا کرنا اللہ سونے اگر میرے کو بھائی سارے دوست اب جماعتی بیٹھے نے، اگر میری زبان وچوں کسے نو کو دکھ پہنچیا تکلیف پہنچیے تے اللہ دی رضا واسطے میں معافی طلب کرنا، اگر کسے نے میرے نال کر لئیے تے میں اللہ دی رضا واسطے انہوں معاف کر دیتا ہے۔ اس واسطے میرے ویروں اپنے اپنے معاملات درست کر کے جائیے۔ اللہ اکبر ورنہ اے اللہ دے حقوق تے رب چاہے تے معاف کر سکتا ہے، دنیا دے حقوق جڑے نے حقوق العباد جنی دیر تک عرشاں دا رب انسان معاف نہیں کرے گا انی دیر تک عرشاں دا رب بھی معاف نہیں کرے گا۔ اس واسطے مت سمجھو کسی کو قرضہ پھڑے ہے کیڑی گل ہے دے لے لانگے ایویں ٹر گیا وہ بندہ فوت ہو گیا ہے کوئی نہیں انکڑا کسی نے پوچھنا نہیں وہ دے وارث موجود نے دیجئے، زبان نال کسی نال زیادتی کر لیجئے وہ دے کو معافی مانگ لو، ہاتھ نال کر لیجئے معافی مانگ لو، ایتھے معاملات کلیئر کر جاؤ، اگلے جان دیاں بڑیاں اوکھیاں کاٹیاں جے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے۔ وما توفیق الا باللہ۔